زلفاں دے قیدی بن کے صحابہ جا رہے نے تے میرے پیر نے کیا خوب آکھیا ہے آپ فرماندے نے کوئی زلفاں چھلے ہو چھلے کوئی زلفاں چھلے ہو چھلے سارا جگ سونا اے میرے آقا تو تھلے او تھلے سارا جگ سونا اے میرے آقا او تھلے ایک دفعہ اونچا پڑھو اگے چلیے سارا جگ سونا اے میرے آقا تو تھلے ہو تھلے سارا جگ سونا اے میرے آقا تو تھلے ہو تھلے اللہ اکبر کبیرہ دنیا والے ہو میرے پیر اللہ حضرت گولڑوی آپ نے کیا خوب صحابہ دی خاموشی دے اتے بھی خوب تبصرہ کیتا آپ فرمانے نے کوئی مثل نہیں ڈول دی کوئی مثل نہیں ڈول دی چپ کر میرے علی ایتھے جا نہیں بولن دی ایتھے جا نہیں بولن سارے صحابہ لباں تے سکوت دی مور تے حضور دے مگر ہاتھ بننے ہوئے نے زلفاں دے قیدی بنے ہوئے نے تے خوشبو نال معطر نے ہاں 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 میرا سونا تے جڑی گلی چوں لنگ جائے تین مہینے اس گلی چوں خوشبو ہوندی ہے تے جڑے نال رہ کے ٹردے ہون گے وہ کنیاں کو خوشبوواں نال معطر ہوئے ہوں گے ہیں ایتھے مینوں ایک گل یاد آ گئی حضور دا ایک غلام سی تو انہوں پھنسیاں پھوڑیاں دی بیماری سی او دی ماں حضور کو لے گئی چھوٹا سی تے حضور کو لے گئی تے سرکار دو عالم دی بارگاہ چ جا کے آندی ہے سونیا میرا بیٹا بیمار ہے پھنسی تے پھوڑیاں دی بیماری ہے سونیا اے تے مہربانی فرما دیو دنیا والیو میرے نبی نے دستے شفقت پھیریا او دی بیماری ختم ہو گئی تے جسم دے وچوں خوشبو آن لگ پئی الغرض جوان ہو گیا شادی شدہ ہو گیا تے دو بیویاں او دیاں تے جناب او دیاں دوویں بیویاں روزانہ خوشبو لے آون اللہ تو اللہ خوشبو لگاون لیکن جدوں صحابی بیڑے آوندا اے انہاں دی خوشبو تے مات ہو جاندی ہے اللہ اکبر کبیرہ ہن دوویں رل کے آندیاں نے جیڑی کل اسی عطر لے آواں گیاں او اے دی خوشبو نوں ختم کر دین گیاں کئی دن کئی ہفتے کئی مہینے سلسلہ جاری رہیا ایک دن دوویں بیویاں رل کے آندیاں نے اے ساڈے شوہر اے ساڈے سر دے تاج اسی روزانہ خوشبو لے آندیاں وا اسی لگا لگا کے اپنے مکان وچ تیرا انتظار کرنیاں وا جدوں تسی آ جاندے ہو ساڈیاں خوشبوواں تے مات پہ جاندی ہے اے کیڑی خوشبو اے دا نام کی ہے اے کتھوں ملدی ہے کتھوں اوندی ہے اونے آکھیا تسی نہیں جاندیاں میں چھوٹا جا ساں مینوں پھنسی پھوڑیاں دی بیماری سی میری ماں حضور دی بارگاہ چ لے گئی تے میری ماں نے جا کے عرض کیتا حضور نے اپنا ید اللہ دا گورا گورا ہاتھ لایا میرے جسم دے او دن دی بیماری ختم ہو گئی ہے اے خوشبو میری نہیں اے حضور دے ہتھاں دی خوشبو پئی اوندی ہے حضرات توجہ تے جڑے نال رہ کے چلدے ہون گے احول لیل دی زلفاں بھی تکدے ہون گے تے سونے دی سونی چال بھی ویندے ہون حضور دے مگر مگر چلے حضرت عثمان غنی حضور دے قدماں دی گنتی پہ کر دے حضور دے قدماں دی گنتی تے جدوں حضرت عثمان غنی دا مکان آیا نا حضور نے فرمایا عثمان اے میرے قدماں دی گنتی کیتی کی کرنا ہے
حضور تسی میرے بیڑے آئے ہو تے مینوں چاہ چڑھے نے. لو بھئی باقی تقریر اگلے سال کران گے. ان بندے بولن نہ تے میرا قصور نہیں. تھک گئے کیوں جی حضرت؟ بندے ہن تھک گئے نے. تے ہن میں کسے نوں میرے کول اصل جنا اج بیک نہیں ہے نال جہدے چ نیرو بیان دے ٹیکے ہوندے سن, میتھی اقبال دے ٹیکے. ان لاواں تے بولن ہے سبحان اللہ. صوفی جی تھے اچھی بولو پھر سبحان اللہ. حضرات گرامی ذرا توجہ چاہنا. اللہ اکبر کبیرہ. حضور نے فرمایا عثمان میرے قدماں دی گنتی کیتی ہے کی کرنا ہی. حضور تسی میرے بیڑے آئے ہو مینوں تواڈے آون تے چاہ چڑھے نے. تے حضور میں تواڈے درے دولت تو لے گئے اپنے مکان تک قدماں دی گنتی کیتی ہے. حضور ایک قدم دے بدلے اج میں ایک غلام آزاد کراں گا. غلام آزاد ہو گئے. دسترخوان لگ گیا, کھانا سج گیا. حضور نے کھانا تناول فرمایا, غلاماں نے کھادا تے حضور نے کھانا کھا کے دعا فرمائی یا اللہ میرے عثمان دے رزق چ اضافہ فرما, یا اللہ میرے عثمان دے رزق چ اضافہ فرما, یا اللہ میرے عثمان دے رزق اضافہ فرما. سارے صحابہ بھی کھانا کھا لیا. سرکار نے چہرے دا دعا ہو گئی, سب نو چھٹی مل گئی, سب چلے گئے. اج 1400 سال تو زیادہ عرصہ گزر گیا ہے. مدینہ شریف جا کے اج بھی ویکھو حضرت عثمان غنی دے کھجوراں دے باغات انہاں دے زمینی رقبے وچ لگے نے. او کھجوراں دے باغات وچوں جیڑی پرافٹ ہے نا او دے نال 4 ٹرسٹ چلدے نے. غریب غربا یتیم مسکین لوکاں نو اج بھی لنگر کھوایا جا رہا ہے. حضرت عثمان غنی دا لنگر اج بھی چلدا ہے اور وہ زمینی رقبہ انہاں دے نام تو بولدا ہے. اچھا اس دعوت وچ حضرت شیر خدا بھی شامل سن. جدوں دعوت کھا کے گئے نا گھر حضرت خاتون جنت سیدہ کائنات محسنہ کائنات مخدومہ کائنات نور نظر مصطفیٰ جناب حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دے نال جا کے تبصرہ کیتا یا زہرا آج میرے ویر عثمان نے دعوت کی ہے تے بڑی پیاری دعوت کی ہے. حضور نے کھانا بڑا خوش ہو کے کھاتا ہے تے جڑا آج میرے ویر عثمان نے بڑا اللہ عمل کیتا ہے مینوں عمل بڑا پسند آیا ہے. اللہ اکبر کبیرہ. جناب زہرا پاک دیا نے یا علی او کیڑا عمل ہے جڑا تانوں بڑا پسند آیا ہے. جناب علی شیر خدا آندے نے یا زہرا حضور دے درے دولت لے کے حضرت عثمان نے اپنے مکان تک حضور دے ایک ایک قدم دے بدلے ایک غلام آزاد کیتا ہے. یا زہرا کاش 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 انج دی دعوت میں بھی کردا. حضور تشریف لے آندے تے جناب حضرت خاتون جنت حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آندیاں نے یا علی پھر فکر دی گل کوئی نہیں, کل دن چڑھے گا تساں نبی کریم دی بارگاہ چ جانا تے حضور دی بارگاہ چ جا کے تساں عرض کرنی ہے سونیا اج تواڈی تے غلاماں دی اج ساریاں دی دعوت جیڑی ہے او زہرا علی دے بیڑے وچ زہرا علی دے بیڑے وچ تے جدوں جناب حضرت زہرا پاک نے آکھیا تے اگوں جناب شیر خدا کی آندے نے یا زہرا تسی جاندیاں گھر دے حالات کی نے گھر دے ماحول نو تسی جاندیاں یا زہرا انتظام و انسرام کس طرح کرنا ہے تسی گھر دے ماحول نو جان دیاں گھر دے حالات نو جان دیاں تے جناب زہرا پاک دیاں نے یا علی دعوت دینا تواڈا کم ہے پھر دعوت جانے نبی جانے خدا جانے زہرا جانے. ایسے واسطے اسی گلی گلی بازار بازار کریا کریا بستی بستی اس لیے اسی دعائی دے رہے ہیں کہ عظمت اہل نبی بھول نہ جانا
عظمت اہل نبی بھول نہ جانا لوگوں سارے کو عظمت اہل نبی بھول نہ جانا لوگوں عظمت اہل نبی اہل نبی عظمت اہل نبی بھول نہ جانا لوگوں تو ایک دو مرتبہ اونچا پڑھو اگے چلیے عظمت اہل نبی عظمت اہل نبی بھول نہ جانا لوگوں عظمت اہل نبی بھول نہ جانا لوگوں عظمت اہل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں حضرات گرامی ذرا توجہ جانا حضرت مخدومہ کائنات مقصلہ کائنات حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دیا نے یا علی تسی دعوت دیو دن چڑھیا تے جناب شیر خدا حضور دی بارگاہ چ گئے سونیا اج تواڈی تے غلاماں دی دعوت جڑی ہے او زہرا علی دے بیڑے وچ سبحان اللہ منڈا ساڈا کتھے گیا عامر کتھے گیا اچھا آ جانا چلو ایڈے کو دو چار بندے اٹھ دین مینوں ٹینشن نہیں میں تہاڈا بڑا احساس کر رہا بڑا درد ہے مینوں ایندا سال میں کوشش کراں گا جے مینوں انہاں پوچھیا جدوں کدے میری واری آئی میں پوچھاں گا نعت خواں تے نہیں تے میں ٹائم دیاں گا جے نعت خواں ہوئے تے پھر میں ٹائم نہیں اے تواڈے کول بچہ ایڈیاں سونیاں نعتاں پڑھدا شاہد ایڈیاں سونیاں نعتاں پڑھدا ہن انی دیر نعتاں پڑھا پڑھا کے تے نقیب لا لا کے نہیں دیر انہاں کول تقریر کرا لو ساڈی سدن دی کادی لوڑ ہے تانوں یاری بھی ساڈے نال تے پریشانی بھی ساڈے نال لیکن جڑے جنہیں جانا ایک دفعہ اٹھ کے ٹر جاؤ بار بار تنگ نہ کرو حضرات گرامی ذرا توجہ چاہنا اللہ اکبر کبیرہ جناب شیر خدا حضور دی بارگاہ چ گئے سونیا تسی بولے ہی نہیں اچھی آگو سبحان اللہ تھکے بندے بے شک نہ بولو باقی بولو سبحان اللہ میں تنگ نہیں کردا مجبور نہیں کردا جڑے تھک گئے او نہ بولو جڑے اگ گئے او بھی نہ بولو تے جڑے حضور دے عشق وچ مچلے ہوئے ہو آلے رسول دا کھان والے لنگر اونچا بول گیا قدرت سبحان اللہ اوے دنیا والیو محمد عامر صاحب دی دعوت تے جمع ہون والیو ذرا سماعت کریا جائے اللہ اکبر کبیرہ جناب علی آندے نے سونیا اج تواڈی تے غلاماں دی دعوت زہرا علی دے بیڑے وچ میرے نبی نے مسکرا کیا یا علی سانو تیری بھی دعوت قبول ہے ادھر آسا دے اڈھیکاں لگ گئیاں کہ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ
کدھی آؤ غریباں دے محلے یا رسول حضرات گرامی تے پاس کرنا بڑا طویل موضوع ہو جاندے لیکن ذرا توجہ چاہنا میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضور علی نبی جنا علیہ السلام نے فرمایا یا علی سانو تیری بھی دعوت قبول ہے جاؤ جا کے انتظام انسرام کر لو کہ جناب علی کائنات اٹھے کہ جدو گھر آئے اللہ اکبر کبیرہ دروازے دے اندر داخل ہوئے اگے دیکھیا حضرت خاتون جنت سیدہ کائنات مقسمہ کائنات مخدومہ کائنات حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا سر سجدے چ رکھیا ہویا ہے اللہ دی بہار کا درد پیاں کر دیا نے اے مولا تو تے آل محمد حالات تو واقف ہے آل محمد ماحول تو واقف ہے اللہ تو تے آل محمد گھر تو واقف ہے اے مولا شیر خدا دعوت دے آئے ہونے نے اللہ لجا رکھ لئی اللہ لجا رکھ لئی علی نو توڑن والی کوئی اور نہیں تیری بندی زہرا ہے جناب حضرت شیر خدا جدو دعائیہ کلمات حضرت خاتون جنت دے سنے نا کٹ بیویاں نے آج جڑیاں مگروں سر سجدے رکھ کے دعا کر دیاں نے اللہ ماشاءاللہ ہیں ان پتر شوہر ڈیوٹی تے جائے تو مگروں گانے ناچ گھر وچ پیاں ویندیاں نے اللہ ہدایت عطا فرمائے لیکن جنہاں نو فکر ہوئے وہ ماما پھر اللہ دے حضور سر سجدے رکھ دیاں نے بیگمات رکھ دیاں نے بیٹیاں بہناں رکھ دیاں ہیں حضرت خاتون جنت عرض کر رہی ہیں اے مولا لجاں رکھ لیں جناب شیر خدا نے دعائیہ کلمات سنے تے باہر نکل گئے مدینے دیاں گلیاں دی سیر کر دے رہے اللہ اکبر کبیرہ سیر کر دیاں کافی ٹائم گزر گیا تے حضور دی بارگاہ چ گئے تے میرے کریم نبی دی بارگاہ جا گیا میں سونیا میں علی حاضر حضور فرمائے انتظامات حضور تسی تشریف لے آؤ اگے اگے نبی پیچھے پیچھے مولا علی آئے سبحان اللہ حضور نے فرمایا صحابہ سارے آ جاؤ سارے صحابہ بھی آ گئے جتنے موجود سن سارے نال چل دیاں جدو حضرت خاتون جنت شیر خدا دا دروازہ آیا حضور نے فرمایا صحابہ رک جاؤ رک گئے حضور نے رخ پھیریا صحابہ وال صحابہ ٹک ٹکی لا لئی اگے حضور دیاں زلفاں دے قیدی بن کے چل رہے ساں تے پیاری چال پہ وینے ساں ہن حضور نے رخ پھیریا ہن حسن و جمال پہ وینے حضور دا حسن و جمال پہ ویندے نے ودوہا دا چہرہ واللیل دی زلفاں حامین دے کنڈل یاسین دا سہرا والامرکا دی جان یاسین دے دندان اللہ اکبر کبیرہ دنیا والی ماں زاگ دے ڈورے صحابہ حسن و جمال ویکھیا آشنا دے سلطان العارفین نے خوب کاشی گیتی دے فرمایا اے تن میرا چشم تے میں مرشد ویخنا رہ جاؤں لولو دے مڈ لکھی لک چشمے لولو دے مڈ لکھی لک چشمے ایک کھولا ایک جاہو اتنا ڈٹھیائی اے صبر نیاوے اور کی دیوال اے بہجاہو
دفعہ اونچا پڑھو تے اگے چلیے مرشد دا دی اے من اللہ کی کروڑا حاجاں صحابہ نے حضور دا حسن و جمال ویکھیا اوہ دنیا والیو غازی آباد وچ رہن والیو محمد عامر صاحب شہزاد دی دعوت جمع ہون والیو دیگر برادران دی دعوت ہون والیو او سن لو میرے نبی نے فرمایا صحابہ آج جنے قدم میں چل کے آیا اللہ نے میرے نال ہوں نہیں وعدہ کی دے سونیا اج دعوت آلے محمد زہرا علی نے کی دیئے جنے قدم چل کے گئے ہو ایک ایک قدم دا بدلا ایک ایک ہزار جہنمی میں جہنم تو آزاد کر دیاں گا اللہ اکبر کبیرہ حضرات توجہ ہوئے سرکار دو عالم نے فرمایا صحابہ تسی تے ٹھہرو سرکار اندر تشریف لے گئے حضرت خاتون جنت آئیاں سلام ادب عرض کیتا حضور نے جواب ارشاد فرمایا سر تے بوسہ دیتا فرمایا زہرا تسی پردے چ ہو جاؤ زہرا پاک پردے چ اللہ اکبر پردہ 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 اج دی عورت بے پردہ بے پردہ بے پردہ ہے پردہ ہی ہے ادو صرف پردہ سی ہن وچ لفظ بے آ گیا کاش آج کی ماں آج کی بہن آج کی بیٹی آج کی بہو آج کی بیوی یہ بھی حضرت خاتون جنت کی غلامہ بن جائے پردے میں رہے تو اس کی بڑی فضیلت ہے حضرات گرامی توجہ ہوئے حضرت زہرا پاک پردے جو ہوئیں حضور نے کی فرمایا میرے پیارے علی جی آقا فرمایا ذرا صحاب نو سین وچ بلا لو غلام سین جا گئے حضور دی بارگاہ چ غلام جمع ہو گئے اگے دسترخوان پہ بچھ دینے اچھا بولو ذرا سبحان اللہ دسترخوان پہ بچھ دینے صحابہ حیران نے عرض کی تھی سونیا اے دسترخوان بچھان والا کون ہے نظر نہیں آ رہا میرے نبی علیہ السلام نے فرمایا اے صحابہ اے فرشتیاں دی جماعت نازل ہوئی ہے اج دعوت والے محمد کیتی ہے اتے دسترخوان لگان واسطے اج فرشتیاں دی جماعت آئی ہوئی ہے فرشتیاں دی جماعت دسترخوان لگا گئے نوکری تے غلامی پیش کر رہی ہے کہ عظمت آلِ نبی بھول نہ جانا لوگوں عظمت آلِ نبی بھول نہ جانا سارے پڑھو عظمت آلِ نبی بھول نہ جانا زور لاؤ ایک دفعہ اچھا پڑھو اسٹیج تو لے کے اینڈ تک سارے پڑھو عظمت بھول نہ جانا لطف آ گیا تھوڑا جا اور زور لاؤ محبت مظاہرہ فرماؤ آنکھوں عظمت نبی بھول نہ جانا جی میں تسی آلے رسول دی غلامی جی پڑھ رہے ہو میرا دل درد ہے تواڈے کلے کلے بندے دے ہاتھ چوما اے تسی نہیں میں بول دے اندروں ایمان دی کشش پئی بول دی ہے عظمت آلِ نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں حضرات گرامی ذرا توجہ جانا اللہ اکبر کبیرہ میرے نبی دے غلاموں ہن دسترخوان لگ گیا اتے کھانا سجایا جا رہی ہے صحابہ پہ بندے نے اللہ اکبر کبیرہ صحابہ پوچھیا سونیا
ایک کھانا سجان والا کون ہے؟ فرمایا اے فرشتیاں دی جماعت آئی ہوئی، فرشتیاں دی جماعت آئی ہوئی ہے۔ اللہ اکبر، جدو کھانا سج گیا حضور نے کھانا تناول فرمایا، غلامہ نے کھانا کھا لیا، حضور نے دعا فرمان تو قبل فرمایا، اے صحابہ اج آل محمد نے دعوت کیتی ہے، اے جڑا کھانا کھادا جے اے پتا جے کتھوں آیا ہے، حضور کتھوں آیا ہے؟ میرے نبی نے فرمایا صحابہ اللہ نے میری بیٹی دے سجدیاں دی لاج رکھی ہے، اے کھانا اج جنت وچوں آیا ہے۔ کتھوں آیا ہے؟ سارے بولو کتھوں آیا ہے؟ جنت وچوں۔ اللہ اکبر۔ صحابہ جدوں نکلے نا باہر تے چمگوئیاں ہوئیاں، ایک دوجے نوں پتہ کی آندے نے، اج آلے محمد دا لنگر کھادا بڑا مزہ ہے۔ حضور نے فرمایا دسترخوان کون پہ بچھاندے نے؟ فرشتے۔ لنگر کون پہ لاندے نے؟ تے کھانا آیا کتھوں میں؟ نہ فرشتیاں دا تذکرہ تے نہ جنت دا تذکرہ۔ صحابہ آندے نے آلے محمد دا لنگر کھادا ہے۔ جنہاں نوں سمجھ آئی ہے اے جیب کے پالا تو ٹھیک ہے سبحان اللہ، سارے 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 آگو سبحان اللہ ہے۔ اچھا توجہ ہوئے، نہ جنت دا تذکرہ نہ فرشتیاں دا تذکرہ نہ دسترخوان دا تذکرہ، اجالے محمد دا لنگر کھادا بڑا مزہ۔ صحابہ نے گل پتہ کیوں کی ہے؟ چونکہ صحابہ دا ایمان ہے جنت اللہ نے بنائی ہے، حضور کو لینا خبر پائی ہے کہ جنت اللہ نے بنائی ہے، مالک محمد نو بنایا ہے، وارث اولاد نو بنایا ہے۔ اج دعوت وارثاں کیتی ہے، ہن وارثاں دی مرضی لنگر ایتھوں منگوان یا اوتھوں منگوان۔ جیسا مہمان ویسا پروٹوکول، جیسی مہمان دی شان ویسا پروٹوکول۔ مہمان بھی کوئی معمولی نہیں تے میزبان بھی معمولی نہیں، میزبان بھی اللہ تے مہمان بھی، بولو بولو مہمان بھی اللہ تے میزبان۔ تسی اج آئے نا محمد عامر اے بالٹیاں چ پا پا کے سالن ونڈ رہے ہیں، کیوں کہ بھائی مہمان سارے آئے نے سرکار دے، حالانکہ ہمسائے نے سجے کھبے یار رشتہ دار بلادری قبیلہ سارا کٹا ہوا ہے، لیکن کھلا لنگر کیوں دے رہے؟ حضور دے غلام آئے نے تے لنگر کھان۔ اے اج حضور دا لنگر ہے، آلے رسول دا لنگر ہے، اور اے تے محفل میلاد دا بہانہ کر کے لنگر ہے تے جنہ دعوت آپ کر کیتی ہوئے ہیں آل محمد صلی اللہ علیہ وآلہ۔ ایک دعوت دا تذکرہ، حضور دی بارگاہ چ ایک بی بی آئی، اے تواڈے واسطے بڑا انمول تحفہ جی۔ آ گیا حضور میرے گھر برکت نہیں، میری سرکار دو عالم نے فرمایا تو میری دعوت کر، تھوڑا جا ہور اچھا آکھو نا۔ اور میں بس اس واقعہ جو تم چیک کرنا جے تو بولے تو ٹھیک ہے، نہیں تو تقریر دا اینڈ۔ حضور نے فرمایا تم میری دعوت کر، بی بی آندی ہے سونیا تسی تشریف لیاؤ سد بسم اللہ، جی آیا نو میرے ول نبیاں دا سلطان آوے گا، میرے وال اللہ دا رسول آئے۔ علامہ شکیل رضوی صاحب فقیرانہ انداز وچ میں عرض کر رہی ہوں، میرے نبی نے فرمایا بی بی جا میں آواں گا۔ حضور علیہ السلام دے کولوں بی بی اٹھ کے گئی، حسب توفیق جتنے جوگی سی انہیں کھانا پکا لیا، حضور تشریف لے آئے تے میری سرکار نے کھانا تناول فرمایا تے جدوں میری سرکار نے کھانا کھا لیا حضور نے دعا فرمائی، حضور جان لگے، میرے نبی نے فرمایا نی بی بی جدو میں باہر نکلاں گا
تو دروازے وال نظر رکھنی ہے، دروازے وال توجہ رکھنی ہے۔ اللہ اکبر تے پھر آگے بیان کرنا ہی۔ ہن سرکار جدوں نکل کے چلے گئے، تھوڑا جہا ٹائم گزریا، مگروں پچھو نکلے، سپ نکلیا، ٹھوئے نکلے، نکل کے باہر دائیں بائیں چلے گئے۔ او بی بی حضور دی بارگاہ چ آ گئی، سونیا تسی تشریف لے آئے ہو، میرے آنگن وچ 4 چاند لگ گئے، لیکن یا رسول اللہ جدو تسی تشریف لے گئے ہو میرے مکان وچوں سپ وچوں تے ٹھوئے نکلے نے۔ حضور نے فرمایا نہیں بی بی، جدو کوئی مہمان کسے ول جاندا ہے او اللہ دیاں رحمتاں لے کے جاندا ہے، تے جدو واپس نکلدا ہے اس گھر دیاں بیماریاں تے آفتاں لے کے نکلدا ہے۔ دنیا والیو میرے نبی نے فرمایا جس گھر وچ مہمان نہیں آندا اوتھے بیماریاں دا ڈیرا رہندا ہے، آفتاں دا ڈیرا رہندا ہے، مصیبتاں دا ڈیرا رہندا ہے۔ اس لئی دسترخوان سجایا کرو، مہمان اللہ دی رحمت ہوندی ہے، جدو جاندا ہے گھر دیاں بیماریاں او پچھو ٹھوئے دے سپ جڑا سی او بیماریاں دی علامت ہے۔ او جدو مہمان جاندا ہے او بیماریاں بھی ختم ہو جاندیاں۔ اپنے گھراں وچ دعوت کریا کرو، رشتہ داراں دی، بلادری، قبیلے، بیٹیاں دی، بہناں دی، والدین دی، اساتذہ دی دعوت کریا کرو۔ اللہ اکبر، گھر چ بیماریاں ختم ہون گی۔ حضرت شیر خدا مشکل کشا تاجدار حلت کعبۃ اللہ دا طواف کر رہے ہیں، تے طواف کردیاں کردیاں اللہ اکبر کبیرہ ایک نوجوان آواز دے رہے ہے کوئی میری مدد کرنے والا، 300 درہم یا دینار مینوں کو دے، میری ضرورت ہے، میری حاجت پوری کو کرے۔ شیر خدا طواف کر رہے ہیں، آپ نے کندھے تے ہاتھ رکھیا، فرمایا مینوں جاننا ہے؟ کہنے لگا نہیں۔ فرمایا میرا نام علی ہے، تے نال ہی آندا میں سنیا علی بڑا سخی ہے، علی بڑا اچھی بولو نا، علی بڑا سخی ہے۔ اللہ اکبر کبیر۔ تو کہنے لگا جناب میری حاجت ہے۔ فرمایا تو 300 دینار درہم کی کرنا ہے؟ آندا حضرت 100 درہم بیوی دا حق مہر ادا کرنا ہے، 100 درہم دا گھر وچ راشن پانا ہے، تے 100 درہم قرضہ لانا ہے، یہ مینوں ضرورت ہے۔ تے جناب علی دی بارگاہ چ کھڑا تے خالی تے میں جانا نہیں۔ فرمایا تو آئی مدینے، تیری کران گے دعوت ہے، نالے تیری دعوت کران گے تے نالے تینوں رجاواں گے تے تیری تمنا بھی پوری کر دیاں گے۔ اللہ اکبر کبیرہ۔ دنیا والیو جناب علی کائنات طواف کعبہ کر دے رہے، تو جدو مکہ شریف تو واپسی ہوئی مدینہ شریف، وہ جنا بھی ایک سواری دا انتظام کر کے مدینہ شریف آ گیا۔ حضرت حسنین کریمین طیبین طاہرین نال ملاقات ہوئی، تو کہنے لگا میں حضرت شیر خدا مولا علی نو ملنا ہے۔ فرمایا چل ساڈے نال۔ وہ نہیں جانتا کہ اے انہاں دے شہزادے نے، مگر چلدا رہا۔ جدو آیا نا مکان حضرت شیر خدا دی بارگاہ جا کے حسنین کریمین نے دسیا باہر ایک مسافر ہے تے تہاڈا پہ پوچھدا تے ملاقات کرنا چاہندا۔ فرمایا انہوں کھانا کھواؤ، لنگر وسیع کھوایا، لنگر کھوایا نا۔ جدو حضرت شیر خدا تشریف لے آئے، اٹھ کے کھڑا ہو گیا، ادب نال سلام کیتا تے او کہن لگا جناب شیر خدا مینوں پہچان دے ہو؟ تے جناب حضرت شیر خدا نے فرمایا میں تینوں بھی پہچاننا تے تیرے نال کیتا ہویا میں وعدہ بھی جاننا۔
اللہ اکبر کبیرہ دنیا والیو حضرت شیر خدا مشکل کشا تاجدار خلدہ اسد اللہ ید اللہ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ نو آپ نے حضرت ابو موسیٰ عشری نو بلایا تے بلا کے فرمایا میرا فلاں باغ جیڑا ہے انہوں فروخت کر دیو فروخت کر دیتا گیا دنیا والیو مختلف روایات نے 1100 درہم ایک روایت اندر ہوندے 1300 درہم ایک روایت وچ ہوندے 1600 درہم اللہ اکبر فروخت ہو گیا جناب حضرت علی شیر خدا دی بارگاہ جدو رقم آئی فرمایا 300 دینار دی طلب اینو 400 دینار عطا کرو 400 دینار عطا کیتا فرمایا